اللہ فرماندا میری بارگاہ دے اندر نہ تواڈے گوشت پہنچدے نے نہ تواڈے خون پہنچدے نے، بکرے چھترے ذبح کرن والےو اللہ فرماندا میری بارگاہ دے اندر نہ خون پہنچدا ہے نہ اللہ فرماندا ہے تواڈے انہاں دے گوشت پہنچدے نے، یا اللہ پھر کی پہنچدا؟ اللہ فرماندا والا کی ینالہ التقوی منکم، اللہ فرماندا میری بارگاہ وچ تے تواڈا تقوی پہنچدا ہے۔ ما بعد فقد قال اللہ تبارک و تعالی فی القرآن المجید والفرقان الحمید۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین۔ آمنت باللہ صدق اللہ مولانا العظیم۔ یا صاحب الجمال و یا سید البشر من وجهك المنير لقد نور القمر لا يمكن الثناء كما كان حقه بعد از خدا۔ بزرگ توئے قصہ مختصر گنج بخش فیض عالم، فیض عالم مظہر نور خدا، ناکساں را پیر کامل کاملاں را رہنما، ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، یا رسول اللہ، یا رسول اللہ، وعلا آلک وصحابک یا حبیب اللہ۔ حضرات مکرم قابل قدر دوستو، واجب الاحترام بزرگوں، نوجوانوں، بڑی عید دی آمد ہے، قربانی دیاں تیاریاں ہو رہی نے، اور سڑکاں تے بکرے چھترے دمبے سنت ابراہیمی واسطے بک رہے نے اور خریدے جا رہے نے۔ اے جڑا قربانی لفظ ہے نا، یہ لفظ قرب تو نکلے ہے، تے قرب دا معنی ہے اللہ دے نزدیک ہونا، اللہ دے قریب ہونا۔ اور قربانی واسطے قرآن مجید فرقان حمید لا ریب کتاب اندر مختلف الفاظ استعمال ہوئے، ڈیفرنٹ ورڈز دا یوز ہویا لا ریب کتاب اندر۔ میں جڑی آیا مقدسہ تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے، اللہ کریم نے او دے اندر 900 کی ایک اور مقام تے 900 کن، قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین۔ محبوب اعلان فرما دے، میں انہیں آیا مقدسہ تلاوت کیتی نا اپنے مضمون دی ابتدا اندر، محبوب اعلان فرما دے ان صلاتی و نسکی، بے شک میری نماز، میری قربانیاں، و محیای و مماتی، میرا جینا تے مرنا، میرا جینا اور مرنا، للہ رب العالمین، صرف اسے اللہ واسطے وے جڑا عالمین دا رب ہے۔ ایتھے قربانی واسطے کیڑا لفظ استعمال ہویا؟ نوسو کی،
کسے مقام تے قرآن مجید فرقان حمید اندر منسکن اے لفظ بھی قربانی واسطے استعمال ہویا، اور قرآن مجید فرقان حمید اندر قربانی واسطے لفظ بے قربانن یعنی قربان دا لفظ بھی استعمال ہویا۔ قرآن مجید فرقان حمید اندر قربانی واسطے نہر دا ورڈ بھی استعمال ہویا۔ سورۃ الکوثر اللہ کریم نے فرمایا فصلی لربک وانحر، فرمایا پس اپنے رب دی نماز پڑھ اور قربانی کر۔ صاحب تفسیر مظہری نے یعنی قاضی ثناء اللہ پانی پتی رحمۃ اللہ علیہ نے سورۃ الکوثر دے تحت تفسیر فرماندے ہیں، آپ فرماندے نے قول نقل کردے نے حضرت عطا دا، حضرت قتادہ دا اور حضرت اکرمہ دا کہ انہاں فرمایا، حضرت قتادہ فرمایا، حضرت عطا فرمایا، حضرت اکرمہ فرمایا بھی سورۃ الکوثر دے تحت آپ لکھ دے نے بھی فصلی اے دے تو مراد صلاۃ العید، ونہر اے دے تو مراد قربانی ہے۔ مسئلہ یہ ثابت ہویا فصلی اور ونہر تو کہ نماز عید والی یہ بھی واجب ہے اور قربانی بھی واجب ہے۔ نامور حنفی فقی امام ابو بکر احمد بن علی الرازی علیہ الرحمہ رحمت اللہ علیہ المتوفہ 370 ہجری اپنی کتاب احکام القرآن تفسیر دے اندر آپ نے جڑی تفسیر کیتی نا وہ فقی زاویے دے نال تفسیر کیتی، چند ایک بنیادی فقی انداز تفسیراں دے وچوں ایک بنیادی تفسیر ہے احکام القرآن، آپ وہ دے اندر ایکسپلین کردے نے اور امام حسن بصری رحمت اللہ علیہ دا قول نقل فرماندے نے۔ امام ابو بکر آپ امام حسن بصری رحمت اللہ علیہ دا قول نقل فرماندے نے سورۃ الکوثر دے تحت، اور فقی مسئلہ آپ اتھے ایکسپلین فرماندے نے فصلی لربک وانحر، فصلی تو مراد پس نماز پڑھ، کیڑی نماز؟ عید دی نماز ہے، وانحر قربانی، اور فرمایا فصلی لربک وانحر، تو یہ مسئلہ ثابت ہو گیا کہ نماز عید بھی واجب ہے اور قربانی بھی واجب ہے۔ قربانی کہتے تے واجب ہے؟ سب تو پہلے شرط شرائط سن لو، قربانی واجب کہتے ہوئے قربانی کر دے کیوں ہاں؟ اس واسطے کہ اللہ دے نزدیک ہو جائیے، اللہ دا قرب حاصل ہو جائے۔ واجب کنہ تے وے؟ پہلی شرط وے مسلمان ہونا شرط ہے، او دے تے قربانی واجب ہے۔ عاقل و بالغ ہونا شرط ہے، او دے تے قربانی واجب ہے۔ آزاد ہونا شرط ہے، او دے تے قربانی واجب ہے۔ اور پھر صاحب نصاب ہونا شرط ہے، او دے تے قربانی واجب ہے۔ اور مقیم ہونا، مسافر تے قربانی نہیں، مقیم ہونا شرط قربانی واجب ہے۔ صاحب نصاب اور مالدار کیڑا ہے؟ زکوٰۃ والا لاگو نہیں ہونا بھی وہ تے پورا سال مال تے گزرے تے پھر زکوٰۃ دیتی جاندی نہیں، بلکہ جڑا عید دے 3 دن نے نا، صبح صادق تو لے کے تے تیسرے دن دے غروب آفتاب تک، جے دے کول 52.5 تولے چاندی ہے یا 7.5 تولے سونا ہے یا اے دی مالیت حاجت اصلیہ کٹ کے او دے تے قربانی واجب ہے۔ اور اے دے واسطے ضروری ہے کہ قربانی جڑی ہے عید دی نماز پڑھن تو بعد شہر وچ قربانی کیتی جائے گی، اس تو پہلے قربانی ہونی نہیں ہے۔ اچھا یہ بھی سانو وضاحت ہو گئی بھی قربانی دینی کیوں میں؟ اللہ دا قرب حاصل کرنے واسطے۔ تے قربانی دینی کنے میں؟ یہ بھی سمجھ آ گئی۔ عاقل و بالغ مسلمان ہوئے، آزاد ہوئے، مقیم ہوئے اور صاحب نصاب ہوئے۔ تے قربانی دے جانور کیڑے نے؟ قرآن نے بہیمۃ الانعام فرمایا، چوپائے، جنہ دے وچ اونٹ، گائے اور بکری، اور گائے دی نوع وچ بھینس بھی شامل ہے۔ علماء فرماندے نے، علماء لغت بیان فرماندے نے بھینس جڑی ہے وہ گائے دی نوع وچ شامل ہے، اور دمبا چھترا یہ بکری دی نوع وچ شامل ہے۔ اور اونٹ دی عمر 5 سال، گائے دی عمر 2 سال اور بکرے دی عمر 1 سال۔ بہت ہی مجبوری ہوئے تے نہ جانور لبدا ہوئے تے جے دمبا 6 مہینیاں دا کھلوتا 1 سال دیاں وچ اونج لگدا ہوئے تے او بھی جائز ہے۔ اور پھر اے سارو قربانی، اے جڑی قربانی والی اسی عید کہندے ہیں نا، یہ دا مطلب صرف اے ہوئی نہیں
کہ جانور لیا تے ذبح کر دیتا. یہ سارو قربانی اگر ویکھیا جائے تو ساری عبادات دے اندر یہ سارو قربانی دی بڑی جھلک نظر آندی ہے. نماز ویکھو حضرات ذی وقار, نماز ویکھو, فجر دا ویلا ہے نا, اسی اپنا آرام قربان کر کے تے فجر دی نماز واسطے مسجد چاہنے ہیں. اچھا سمجھ انج لے لو, سر لا دینا تاکہ بات سمجھے چاہ جائے. امام الانبیاء دے غلاموں اے سارو قربانی دی وضاحت کر دیں. اسی کہنے نا چیپٹر پڑھ دینے سکول دے اندر, کالج دے اندر ساڑے طلباء پڑھ دینے, سٹوڈنٹس پڑھ دینے. اے سار تے قربانی تو سانو کام لینا چاہیے. جدو اے سارو قربانی دا مضمون لے کے چلنے ہوں, ساڑیاں جملہ جتنیاں بھی عبادات نے ساریاں عبادات دے اندر اے سارو قربانی دا جڑا رنگ ہے, جڑی جھلک ہے سانو اے نظر آندی ہے. نماز اس چیز دی عکاسی کر دیے. فجر دا ویلا ہوندا بستر قربان کر دینے ہوں, نیند قربان کر دینے ہوں, عیش و آرام قربان کر دینے ہوں, اپنی راحت جان قربان کر دینے ہوں. بندے نو سویرے اٹھن نو دل نہیں کردا لیکن قربان کر کے فجر دا نماز واسطے آنے ہوں. اینو کہندے نے اپنی راحت اور اپنا سکون اپنا جڑا ہے وہ اللہ دی رضا واسطے قربان کر دینا. زور دا ویلا ہے, کاروبار اپنے عروج تے ہوندا ہے, اسی اپنا بزنس تے کاروبار جڑا ہے وہ سارے دا سارا جڑا ہے قربان کر دینے ہوں اللہ دی رضا واسطے. عصر ویلے تھکے ہوندے ہیں, مغرب ویلے تھکے ہوندے ہیں, لیکن اپنا ساری تھکن جڑی ہے وہ قربان کر کے مسجد چاہ کے نماز پڑھنے ہیں. عشاء دا ویلا ہوندا ہے, دل کردا ہے سارے دن دے تھکے آ رہے ہوں جا کے ہن سو جائیے, بستر آوازاں پیا دیندا ہے, لیکن اپنی نیند پھر صدقے کر دینے ہیں. کادے واسطے؟ اللہ دی رضا واسطے. قربانی والی عید آ رہی ہے, یہ سارو قربانی دا معنی سمجھ لو. ہن روزے دا عالم میں اسی بھکھے ہاں پیاسے ہاں, لیکن اپنی بھوک تے پیاس اپنا سارا کچھ قربان کر دینے ہوں. کادے واسطے؟ اللہ دی رضا واسطے. روزے دے اندر سر تو لے کے پیراں تائیں اسی غیر شرعی امور تو بچنے ہوں. کادے واسطے؟ اللہ دی رضا واسطے. ہر شے ساڈا دل جو چاہندا ہوے, ساڈی خواہشات نفس جڑی نفسانی خواہشات نے انہاں نو اسی قربان کر دینے ہوں, پیچھے کر دینے ہاں. روزے دے عالم اندر اگے پیچھے بھی کادے واسطے؟ اللہ دی رضا واسطے. زکات اندر اسی مال دین نو دل نہیں کردا, لیکن مال سارا سال گزرن تو بعد جدو اس نصاب تے پہنچدا ہے, اس پرسنٹیج تے پہنچدا ہے, اسی زکات دینے ہاں, بکریاں تے دینے ہاں, بھیڈاں تے دینے ہاں, گاواں تے دینے ہاں, سونے چاندی تے دینے ہاں. کادے واسطے؟ اللہ دی رضا واسطے. حج کرنے ہاں, ہن ویکھو اے مالی عبادت بھی ہے تے ایتھے دوڑاں بھی لانیاں نے, جسم بھی تھکاوٹ بھی ہونی ہے, مشقت بھی ہونی ہے, اپنا آرام بھی قربان کرنا ہے. کادے واسطے؟ اللہ دی رضا واسطے. اے سار جڑا ہے, اے سار دا اگر معنی لغت دیاں کتاباں اندر ویکھیا جائے, اے سارو قربانی, اے سار دا مطلب اے وے اپنیاں ضرورتاں دوجیاں دیاں ضرورتاں تے قربان کر دینیاں, اپنی حاجت دوجے دی حاجت تے قربان کر دینا, یعنی اپنا نفع دوجے دے نفع تے قربان کر دینا. اونوں بھی ضرورت ہے, تینوں بھی ضرورت ہے, پر تو اپنی ضرورت نو دوجے دی ضرورت تے صدقے کر دیویں. اے سار دا مطلب ہے. اے سار دی ضد سمجھاواں, اے سار دی ضد کہ ہرس ہووے, طمع ہووے, لالچ ہووے, بخل ہووے, کنجوسی ہووے. اے سار دی ضد ہے. ہر شے اپنی ضد نال پہچانی جاندی ہے, ہر شے اپنی ضد نال پہچانی جاندی ہے. اے ساروں پہچاننا ہے, او دے مقابل دن رات دی وجہ نال پہچانیا جاندا ہے, سورج دا طلوع غروب دی وجہ نال پہچانیا جاندا ہے, تاریکی روشنی دی وجہ نال پہچانی جاندی ہے. حضرات ذی وقار جدو اے ساروں پہچاننا ہے, دوجے پاسے بخل رکھ لو, کنجوسی رکھ لو, ہرس رکھ لو, طمع رکھ لو, تانوں اے سار دی سمجھ آ جائے گی. اے سار دا مطلب کی ہے؟ اپنی ہر شے دوجے دیاں ضرورتاں تے قربان کر دینا. اے سارو قربانی دا معنی سمجھ چا گیا. انصار مدینہ دی حیات وال ذرا دھیان کر. انصار مدینہ جڑے سن جدو مکے چو ہجرت کر کے امام الانبیاء دے غلام آئے, میرے نبی دے صحابی مکے چو آئے مدینے دے اندر, انہاں دا اپنا گھر بار بھی کوئی نہیں سی, انہاں کول کوئی شے کوئی نہیں سی. او جدو مدینے دے اندر آئے, مدینے دے انصار نے اپنے گھر بار وچ انہاں نو شریک کر لیا, انہاں دیاں ضرورتاں پوریاں کیتیاں, مسلمان بھراواں دے کام آئے. اینو اے سارو قربانی دی
یہ تابندہ مثال آکھیا جاندا ہے اے سیرت صحابہ تو اظہار و قربانی دا معنی سمجھا جا سکدا ہے اس طریقے دے نال سیرت مصطفیٰ تو اظہار و قربانی دا معنی سمجھا جا سکدا ہے اے تیرا تے میرا نبی امام الانبیاء مدینے دا تاجدار مسجد نبوی دے اندر جلوہ گر ہوندے میرے نبی دی بارگاہ دے اندر جنہ بھی مال ہوندا شام تک کر نہیں سی جاندے جنہ چر مسلماناں وچ سارے دا سارا تقسیم نہیں سی کر دیندے امام الانبیاء دے غلاموں میرا نبی اونا چر مسجد دے اندر تشریف نہیں مسجد چھوڑ کے کار نہیں سی جاندے جنہ چر سارے دا سارا اسلام دے رستے وچ لوکاں غربا فقیراں مسکیناں وچ تقسیم نہیں سی کر دیندے سیرت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تو اظہار و قربانی دا معنی سمجھ چاہندا ہے سیرت صحابہ تو اصحاب پیغمبر تو اظہار و قربانی دا معنی سمجھ چاہندا ہے اس تو علاوہ ویکھو کربلا دے اندر امام حسین رضی اللہ تعالیٰ علی دا پتر امام علی اصغر نو شہید کروایا امام علی اکبر نو شہید کروایا اور نو محمد شہید ہو گئے عباس علمدار شہید ہو گئے عید گزرنی ہے محرم آ رہا مثال دے کے گل سمجھاواں کیونکہ اللہ دا قرآن بھی مثالاں دے کے لوکاں نو گل سمجھاوندا ہے اللہ فرماندا ہے ان اللہ لا یستحیی ان یضرب مثلا ما بعودة فما فوقها مثالاں دے کے گلاں پیا سمجھاندا ہے میں بھی مثالاں دے کے اسے واسطے قرآن دا طریقہ تواڈے اگے پیا رکھنا وا امام الانبیاء دے غلاموں وڈی عید آ رہی ہے اسی کہنے قربانی والی عید آ رہی ہے اے سارو قربانی دا معنی تے مفہوم پہلے سمجھ لئیے بھئی یہ سارو قربانی کلا بکرے دی گردن تے چھری پھیر دین نو قربانی نہیں آکھیا جاندا اگر تو سمجھیا کلا عید والے دن وڈی عید والے دن بکرے دی گردن تے تون تے چھری پھیرنی ہے تے اے دا معنی قربانی تے اسی قربانی دے لئیے جی یہ تو سمجھیا دمبا تے چھترا 2 کروڑ 3 کروڑ دیاں قربانیاں لے آندیاں نے اسی لے آ کے کر کے لوکاں نو ونڈ دتیاں نے تے اے دا معنی پھر تو مفہوم ہے سارو قربانی دا نہیں سمجھیا اے پورے دا پورا اسلام یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافۃ اللہ فرماندا سارے دے سارے اسلام اندر داخل ہو جاؤ اللہ کی فرماندا سارے دے پورے ہی اسلام وچ داخل ہو جاؤ پتہ لگیا بھی ساری زندگی جڑی ہے اے سارو قربانی دے رنگ وچ رنگی ہونی چاہیے نماز روزہ زکات حج جہاد اٹھنا بیٹھنا سونا جاگنا بلکہ میں تے انج کہنا کہ قربانی دا جڑا جانور ہے نا وہ خریدن تو لے کے تے گوشت دے ونڈن تک قربانی دا جانور خریدن تو لے کے گوشت دے ونڈن تک اے پورے دا پورا اگر ویکھیا جائے تے سارو قربانی دی عظیم و شان مثال لوکاں دے سامنے رکھدا ہے خریدن تو لے کے ونڈن تک امام الانبیاء دے غلاموں کیویں پورے دے پوری تابندہ مثال رکھدا جدو قربانی دا جانور یہ سارو قربانی تے گل پیا کرنا وڈی عید آن والی ہے قربانی والی عید آن والی ہے اے کیویں پورے دا پورا جانور جدو خریدنا ہے جدو ذبح کرنا ہے جدو دا گوشت بننا ہے اے سارو قربانی دا مفہوم کیویں میں رنگ کیویں میں جھلک کیویں نظر آندی ہے لوگوں سن لو جدو قربانی دا جانور اسی لینے ہوں او دا گوشت ونڈن واسطے تو شاپ پر لے کے اسی رشتہ داراں دے گھر جانے ہوں جدو غریباں نوں ونڈن جانے ہوں جدو فقیراں نو ونڈن جانے ہوں جدو مسکیناں نو ونڈن جانے ہوں جدو یتیماں نو ونڈن جانے ہوں جدو آنڈیاں گوانڈیاں دے گھراں وچ گوشت لے کے جانے ہوں ہن غریباں دے نال بھی ساڈا تعلق بندا ہے فقیراں دے نال بھی تعلق بندا ہے مسکیناں دے نال بھی تعلق بندا ہے فقیراں یتیماں دے نال بھی تعلق بندا ہے تیری بائک تیری گڈی دا رخ جدو کسے یتیم دے دروازے تے گوشت لے کے جانا ہے تینوں یہ سارو قربانی دا سبجیکٹ سامنے آ جاندا ہے جدو کسے بیوہ دے دروازے تے جانا ہے تیرے سامنے یہ سارو قربانی دا سبجیکٹ آ جاندا ہے جدو کسے فقیر دے گھر جانا ہے کلا غریباں فقیراں مسکیناں دے گھر نہیں بلکہ رشتہ داراں دے نال بھی انج کہہ لو صلہ رحمی دی مثال قائم ہو جاندی ہے
صلہ رحمی دی مثال اس جگہ تو نا آواز بننی چاہیے صلہ رحمی دی یہ مثال پیدا ہو جاندی ہے تابندہ ایگزامپل پیش ہو جاندی ہے گوشت جدو لے کے جانا لوکاں دے گھراں اندر پتہ لگ گیا اسلام نے سانو سبق کی دیتا ہے قربانی والی عید آ گئی ہے ہن کی سبق دیتا ہے غریباں دا خیال رکھنا ہے مسکیناں دا خیال رکھنا ہے فقیراں دا خیال رکھنا ہے یتیماں دے سر تے ہاتھ رکھنا ہے صلہ رحمی کرنی ہے جڑا بندہ رشتہ داراں تو دور ہوندا ہے جڑا قاطع رحم ہوندا ہے رشتہ داری نو کٹن والا ہوندا ہے جڑا رشتہ داراں دے گھراں وچ جان والا نہیں رشتہ داراں دے جنازے چھڑ دیندا ہے رشتہ داراں نال سلام دعا نہیں رکھدا انہاں نال تعلق نہیں رکھدا او دے بارے تے حدیث پاک دسدی ہے جنت دی خوشبو بھی نہیں پاوے گا پتہ لگیا جڑی ملت ابراہیمی ہے اے جڑا ایسی قربانی والی عید آندی ہے اے جڑے اسی جانور قربان کرنے ہاں اے دے وچوں سانو درس کیڑا کیڑا ملدا ہے سانو صلہ رحمی دا درس ملدا ہے سانو پڑوسیاں دے حقوق تے رائٹس دا خیال کرن دا درس ملدا ہے سانو کیڑا کیڑا درس ملدا ہے سانو غریباں یتیماں فقیراں مسکیناں نو سینے نال لاؤن دا درس ملدا ہے صدقے جاواں ملت سنت ملت ابراہیمی تے عمل کرن واسطے تیاری کرن والے ہو تمبے چھترے تے بکرے لین والے ہو گائیاں تے اونٹ خریدن والے ہو آن والا ہے وڈی عید دا دن پتہ لگ جائے گا اسی کتھوں تک پورے دے پورے اسلام دے اندر داخل ہو گئے ہیں اگے آؤ یار جدو اپنیاں ضرورتاں نو اسی قربان کرنا ہے امام الانبیاء دے غلاموں قربانی میں دساں کنی اہمیت دی حامل ہے اسلام دے اندر اسلام دے اندر اسلام دے اندر دی اہمیت کنی ہے کتب حدیث دے اندر آندا ہے مدینے دے اندر 10 سال تیرے تے میرے نبی نے گزارے کنے سال 10 سال تیرے تے میرے نبی نے گزارے مکے اندر کم و بیش 13 سال گزارے مدینے اندر 10 سال گزارے 10 سال مدنی زندگی دے اندر تیرے تے میرے نبی نے ہر سال قربانی دیتی ہے ایک سال بھی میرے نبی نے قربانی تو ہاتھ پیچھے نہیں کھچیا 10 سالہ زندگی مدینے دی میرے نبی امام الانبیاء نے قربانی دیتی قربانی دا جانور پیش کیتا صحابہ نے پوچھا یا رسول اللہ یا حبیب اللہ مفہوم عرض کر دینا آقا مدینے دے تاجدار اے قربانی کی ہے امام الانبیاء نے فرمایا اے تہاڈے باپ ابراہیم دی سنت ساڈے باپ ابراہیم دی سنت میرے نبی جدو مخاطب سن کنہ نال مخاطب سن عالم عرب نال جدو مدینے وچ بیٹھے سی کنہ پوچھیا عربی سن عرب سارے دا سارا ابراہیم نبی دی اولاد عرب سارے دا سارا ابراہیم نبی دی اولاد اسماعیل نبی اوتھے ڈیرے لایا کعبۃ اللہ دے کول تے اوتھوں قبیلہ جرہم آیا اوتھوں میرے نبی اسماعیل نبی چوں پھر نسل چلی فرمایا تواڈے باپ ابراہیم دی اولاد اگر تے عرب والیاں دی گل ہوے تے تاویں ابراہیم باپ ہے تے عجم والیاں دی گل ہوے تے لوگو سن لو جڑا نبی ہوندا ہے امت واسطے روحانی باپ ہوندا ہے امت واسطے روحانی باپ ہوندا ہے پتہ لگیا ساڈا مصطفیٰ عرب والیاں دا بھی باپ ہے ابراہیم نبی عرب والیاں دا بھی باپ ہے عجم والیاں دا بھی باپ ہے ساڈا نبی عرب والیاں دا بھی باپ ہے عجم والیاں دا بھی باپ ہے فرمایا تواڈے باپ ابراہیم دی سنت لوگاں پوچھیا قربانی کیا ہے قربانی کی ہے میں سارے سوالات تواڈے سامنے رکھدا جانا قربانی کی ہے میرے نبی فرمایا تواڈے باپ ابراہیم دی اے سنت انہاں دا طریقہ ہے انہاں دا طریقہ ہے یا رسول اللہ یا حبیب اللہ دے وچ ساڈے واسطے کی ہے امام الانبیاء نے فرمایا ہر وال دے بدلے تواڈے واسطے ایک نیکی ہے قربانی والی عید آ گئی سیدہ زہرا پاک بیٹھیاں نے طیبہ طاہرہ بیٹھیاں نے نبی دی دھی بیٹھی ہے رضی اللہ عنہا بیٹھیاں نے سلام اللہ علیہا بیٹھیاں نے میرے آقا فرمایا میرے آقا علیہ السلام فرمایا بیٹی اپنا قربانی والا جانور جا اٹھ کے جا کے لے آؤ یا رسول اللہ میں لے کے آ گئی حدیث پاک اندر آندا مفہوم نرد پیا کر دینا امام الانبیاء دی بارگاہ وچ جانور آ گیا قربانی دا سیدہ لے کے اپنا جانور آپے آ گئیاں آقا جی یا رسول اللہ یا حبیب اللہ اے دا کنا ثواب ہے امام الانبیاء نے فرمایا پہلا قطرہ خون دا دھیے تھلے ڈگے گا ڈگن تو پہلے رب تیرے گناہ معاف فرما دے گا پہلا
پہلا قطرہ تھلے ڈگے گا رب تیرے گناہاں نو معاف فرما دے گا پہلا قطرہ ڈگے گا یا رسول اللہ کیا ہے مقام کلا آل واسطے وے امام الانبیاء نے فرمایا نہیں نہیں فرمایا آل واسطے خاص ہے امت واسطے عام ہے ہائے ہائے آل واسطے خاص ہے امت واسطے عام ہے میں قرآن مجید فرقان حمید دی آیا مقدسہ تلاوت کرن دا شرف حاصل کیتا خطاب دی ابتداء اندر اللہ فرماندا قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین ایک بار پھر سبحان اللہ دی آواز ہے میرے نبی نے فرمایا بے شک میری نمازاں میری قربانیاں میری نماز میری قربانیاں میرا جینا تے مرنا اللہ واسطے وے یہ مطلب ہے یہ فلسفہ قربانی دا پہلا اخلاص ہے للہ ہے اللہ کے لیے اخلاص جیڑی عبادت چ ریاکاری آ گئی نا دکھاوا آ گیا ادو اد بھی ہو گیا کام بھی چلو عبادت بھی ہے چلو دو چار بندیاں نو پتہ لگ جائے بھی چوری صاحب نے پورے محلے چ بڑا جانور لیا ہے ٹو ٹپا بن جائے ریاکاری ہے ہونا کی چاہیے اللہ دا قرآن سنو رب کائنات فرماندا الا ابتغاء وجہ ربہ الاعلی سلطان باہو رحمت اللہ علیہ نے نا لوگوں نے قربانی دا معنی سمجھایا سلطان باہو دی زبان لے لیے تقریر تھوڑی جی خشک ہو گئی ذرا انہوں تار کر لئیے بولو میں سمجھا بھی لوگ سمجھ دینے کلہ دنبا قربان کر لیا تو قربانی ہو گئی مسجد ویچ جمعہ دینا سب تو پہلے مسیطے آنا اونٹ دی قربانی دا ثواب ہے انشاءاللہ اگلے جمعہ عبارت پڑھ کے دا ترجمہ مفہوماً جلدی جلدی اس تو بعد چھوٹا جانور ہے اس تو بعد چھوٹا جانور پھر سب تو آخر مرغی پھر اس تو بعد انڈے دا ثواب مبارک ہوئے سب تو پہلے مسجد داخل ہونے والے ہو تسی ہر جمعہ ہی اونٹ دی قربانی دا ثواب حاصل کرتے ہو تو سمجھا پتہ نہیں کلہ قربانی کرنی ہے اونٹ دی قربانی بکرے دی قربانی دمبے دی قربانی ہے وہی قربانی ہے نماز بھی قربانی ہے نماز اندر اسی اپنی راحت جان قربان کر دیں آرام قربان کر دیں پیسہ قربان کر دیں حج اندر مال قربان کر دیں ساریاں شاماں قربان کرنے ابراہیم نبی نے اپنا پتر قربان کیتا ہے سارو قربانی امام حسین نے اپنے شہزادے قربان کیتے جنگے بدر اندر احد اندر صحابہ نے اپنی جاناں قربان کیتیاں میرے نبی نے جدوں لوگوں نے اسلام واسطے چندے دا اعلان کیتا حضرت عثمان غنی نے مسجد نبوی واسطے زمیناں تے پلاٹ جڑے نے قربان کیتے حضرت عثمان غنی تو علاوہ لوکاں واسطے لوگوں پیرے روما جڑا سی وہ بھی کنواں پٹھے پانی دا قربان ہویا کسے جگہ تے صحابہ واسطے روٹی پانی دا انتظام کیتا گیا امام الانبیاء دے غلاماں تے صحابہ نے میں مثالاں پیا دینا قربانیاں دتیاں سلطان باہو رحمت اللہ علیہ فرماندے نے لویا یخیمی تے پیا کٹے میں لویا یخیمی ایویں لویا نہیں اخوایا جاندہ لویا اخوان واسطے کی ہوندا لویا اخیمی
تلیاری تلیاری مہندی وانگ پیا کٹی پیا کٹی تلیاری رنگی صادق ہومی باہو عاشق رال کے ذرا مزہ لے لیے ذرا ہتھاں نو لے رہا کہ جلو تو بڑے جمعے ہوگی ہاتھ نہیں کھڑے کی ذرا رنگ بن جائے لوکاں سمجھا کلا بکرا تے چھترا تم بھائی قربانی میں تانوں پیا سمجھانا اے بڑیاں ماراں چل کے عاشق صادق ہووی میرا باہو عاشق صادق ہووی میرا باہو عاشق صادق ہووی میرا باہو تے تا رس پریم تا پیوے ہو جدوں میں اتنے پہلا جمعہ پڑھایا سی نا تو رانا صاحب نے ایک گل آخی انہوں نے کہا جی مولوی رکھی دے ایک دو جمعے پڑھاؤندے نے پھر حکایتاں تے کہانیاں سنا کے سانو 5-5 10 جمعے ٹر جاندے نے قصہ تو نہیں اجے شروع کیتا رب دا نام جے اچھی سبحان اللہ بھی آکھ چھڈیا کرو اے جڑی کوئی 20-25-30 منٹ دی تقریر ہوندی ہے نا یاد رکھیو آ جڑے منڈے کالج پڑھتے ہیں انہوں تو پتہ نہیں جڑا پروفیسر ہوں 5 گھنٹے پڑھ کے آندا جڑا منڈا ہوں نا اتنے سو کے دھون سٹ کے اٹھ ٹر جاتا ہے یہ پیچھے پاویں تیاری نہ کرو تقریر پھر بھی ہو جاتی ہے کچھ تھوڑے جے بندے ہوندے انہوں نے پتہ لگ جاتا بھی یہ تیاری کر کے تقریر ہو رہی کہ بغیر تیاری دے تقریر ہو رہی ہے جنہوں اصل تقریر کہندے نا بڑے بڑے شیخ الحدیث اور بڑے بڑے علماء جڑے نے مدارس دے اندر درس نظامی پڑھانے والے وہ پیچھے 24 گھنٹے دی تیاری ہوندی ہے پھر 25 منٹ دا لیکچر ہوندا ہے اس واسطے جو خطاب ہو رہا ہوندا نا انج نہ سمجھا کرو بھی جویں اسی وضو کیتا مولوی صاحب وضو کر کے آگ ممبر تے بیٹھ گئے تے پیچھے بڑی تیاری ہوندی لائبریری وچ بڑیاں کتاباں پھولنیاں ہوندیاں ایک ایک لفظ دے معنی تے 10 لغت دیاں کتاباں کھول کے جڑی آ کے تانوں 3 سیکنڈاں وچ دس دینا ہوندا فلانے علامہ نے اے لکھیا فلانے نے اے لکھیا فلانے نے اے لکھیا وہ فلانے نے جڑا اے لکھیا ہوندا لبھن لئی 5 گھنٹے لگ جاندے لائبریری دے اندر کتاباں خریدن واسطے لکھاں روپیہ لگ جاندہ اس واسطے اتنے بیٹھ کے ہاتھ جوڑ کے کہندا رب دا نام جے ہاتھ چوک کے اچھی سبحان اللہ آکھ دیو کیونکہ وہ پیچھے 3 دہاڑے یا 7 دہاڑے سولی چڑھ کے آیا ہوں جڑے بیٹھے ہوں وہ سمجھتے جی میں اسی اٹھ کے آئے ہیں بھی آ کے بیٹھے اسی نہیں ہاتھ چکنے تے اسی نہیں سبحان اللہ آکھنا میں قربانی دا فلسفہ بیان کیتا پہلا للہ اللہ کے لیے اخلاص امام الانبیاء دے غلام جدوں اسی قربانی دینی ہے میں ہن تک جنی بھی تفصیل بیان کیتی ہے میں جنہ بھی تواڈے سامنے زور لایا ایک ہی نقطہ یاد کر لو جڑے بعد چان والے میں تانوں دسیا کلا دمبا چھترا بکرا ذبح کر کے تے آکھنا قربانی دا دن لنگیا قربانی ہو گئی ہے ایتھے کی قربانی نہیں اسلام پوری دی پوری زندگی دے اندر اے سارو قربانی منگدا ہے جویں نماز اندر روزے اندر زکات اندر حج اندر اٹھن بیٹھن اندر جویں میاں بیوی دے حقوق جویں والدین واسطے راتاں دا چین جڑا ہے قربان کرنا ہے والدین واسطے راتاں دا چین قربان کرنا ہے جویں اسی دنیا تے چلدے پھردے ہاں پڑوسیاں دے حقوق نے رشتہ داراں دے حقوق نے جدوں گوشت ونڈن جانا ہے یہ بار بار جان مڑ کے پھر ایک خلاصہ بیان کر کے ہن اگے چلن لگا تینوں سمجھان لگا قربانی جڑی اسی کرنی ہے کل ان صلاتی و نسکی و محیایا و مماتی للہ رب العالمین قربانی جڑی ہے للہ اس اللہ واسطے اخلاص ہونا چاہیے انما الاعمال بالنیات عملاں دا دار و مدار اے نیت تے وچ ریاکاری آ گئی تے تیری قربانی کوئی نہیں دنیا چ مشہوری ہو جائے گی اللہ دے ہاں عبادت دا ثواب ہے ریاکاری نہ ہوئے للہیت اخلاص ہوئے اے پہلا فلسفہ بیان کیتا مقاصد قربانی ہن دوجا مقصد سن اللہ کریم نے اس قربانی دے اندر دوجا جڑا مقصد رکھیا ہے او تقوی رکھیا ہے زہد رکھیا ہے ورع رکھیا ہے اللہ قرآن اندر فرماندا لن ینال اللہ لحومها ولا دماؤها ولا
ولكن يناله التقوى اللہ فرماندا میری بارگاہ دے اندر نہ تواڈے گوشت پہنچدے نے نہ تواڈے خون پہنچدے نے بکرے چھترے ذبح کرن والےو اللہ فرماندا میری بارگاہ دے اندر نہ خون پہنچدا ہے نہ اللہ فرماندا ہے تواڈے انہاں دے گوشت پہنچدے نے یا اللہ پھر کی پہنچدا اللہ فرماندا ولکن ینالہ التقوی منکم اللہ فرماندا ہے میری بارگاہ وچ تے تواڈا تقوی پہنچدا ہے تہاڈا تقوی پہنچدا ہے اے دمبیاں دے گوشت نہیں پہنچدے انہاں دے خون نہیں پہنچدے تقوی اختیار کرو تقوی کیے اپنے یار واسطے جدے لئی اپنے محبوب واسطے اپنے معبود واسطے جدے واسطے الہ واسطے جانور پہ لیندے ہو بس پھر او دے واسطے ہی لو دنیا دے دکھاوے واسطے نہیں یا اللہ کیویں لئیے اللہ فرماندا ہے قل ان صلاتی و نسکی ومحیای ومماتی للہ ایتھوں تک تے للہ دا معنی سمجھا دیتا اخلاص ہے اللہ فرماندا رب العالمین اللہ فرماندا عالمین دے رب واسطے عالمین دے پالن واسطے پالن والے واسطے اے دا مطلب کی ہے تیرا عقیدہ توحید دا پکا ہوندا ہے جدوں چھترے دی اے گردن تے چھری رکھنا ہے تیری توحید پکی ہوندی ہے تینوں پتہ ہے اسے اللہ واسطے وے او عالمین دا رب ہے میں او دے واسطے پیا پالنا او دے واسطے گردن تے چھری پیا چلانا او عالمین دا رب ہے او میرا بھی پالن والا ہے او دے واسطے میں گردن تے چھری رکھی ہے پہلا مطلب اخلاص ہونا چاہیے قربانی واسطے دوجا معنی کی تقوی ہونا چاہیے تیجا فلسفہ کی ہے توحید دے نعرے وجدے نے توحید دے نعرے وجدے نے اگلا چوتھا مقصد ہے ملت ابراہیمی دی اتباع کرنا ملت ابراہیمی دی اتباع کرنا فلسفہ قربانی دا ملت ابراہیمی کنو کہندے نے ابراہیم نبی نے نمرود دے دربار اندر ایک اللہ دا نعرہ ماریا اللہ ایک کے باقی عالم کفر سی او دے تے ڈٹ کے استقامت دا نام ملت ابراہیمی ہے توحید نعرے لانا باطل نال ٹکرا جانا ہے ملت ابراہیمی ہے نفسانی خواہشات نو چھری پھیر دینا اے دا نام ملت ابراہیمی ہے اے دا نام ملت ابراہیمی ہے جدوں اسی قربانی کر دے نا کلی قربانی نہیں کر دے نفسانی خواہشات دی گردن تے چھری پھیرنے اسی ہرس نو ختم کر دینے اسی طمع نو ختم کر دینے اسی لالچ نو ختم کر دینے اسی غیبت نو ختم کر دینے نفسانی خواہشات دی گردن تے چھری پھیر دینے دنیا دا لالچ تے طمع تے ہرس ساریاں شیواں ختم ہو جاندیاں نے ادھر دمبا ذبح ہوندا ہے ادھر ملت ابراہیمی تے پورے دا پورا سرٹیفکیٹ آ جاندا ہے جدوں ساریاں چیزاں ریاکاری طمع ہرس ختم ہو جاندا ہے تے یارو اتباع سنت مصطفیٰ دا پیغام بھی جاندا ہے جلدی نال ایک ڈیڑھ منٹ دے اندر اگلا فلسفہ اگلا مقصد قربانی دا سمجھ لے جدو دمبا ذبح کرنے سنت مصطفیٰ دا میسج امت نو جاندا ہے جڑا بندہ عید پڑھن تو پہلے دمبا ذبح کر لے بکرا ذبح کر لے مصطفیٰ کریم دی حدیث دستی ہے او دی قربانی نہیں ہوئی قربانی او دی ہوے گی جڑا طریقہ مصطفیٰ والا ہوے گا جیدہ طریقہ مصطفیٰ والا ہوئے گا نبی نے عید پڑھ کے قربانی دیتی ہے عید پڑھ کے قربانی دینی ہے سنت مصطفیٰ دا پیغام جاندا ہے کی مطلب اسی قربانی دے کے دسنے آئیں سر تو پیراں تئیں سارے دے سارے سنت مصطفیٰ تے اسی عمل کرن والے ہاں سنو یار پھر قربانی دا دمبا جدو ذبح کرنے ہاں پیغام اگلا کی جاندا ہے فلسفہ پہ بیان کرنا فلسفہ پہ پڑھنا ہے اللہ قرآن اندر فرماندا ہے والبدن جعلناها من شعائر اللہ اللہ فرماندا
فرماندا وڈے وڈے جسماں والے جڑے جانور نے نا اسی اینو شاعر اللہ بنا دیتا ہے اے اللہ دیاں نشانیاں جے اے دمبے چھترے ایویں وڈی تے نظر نہیں پہ تانوں آوندے انہاں ول ویکھو تانوں رب یاد آئے گا اے تواڈے کھان پین واسطے اے جڑے سالن کرارے بنا کے کھاندے ہو اے کچن دے اندر چٹ پٹے مسالے پاندے ہو انہاں نو ویکھو تانوں رب دیاں نشانیاں یاد آن گیاں اے دے وچوں دودھ وی پیندے ہو اے دا گوشت وی بناندے ہو اینو مختلف قسم دیاں ڈشز تیار کردے ہو میں کہ مولا اے ساری تیری شاعر اللہ تیریاں نشانیاں نے اللہ فرماندا ہاں ہاں سواریاں بھی کردے ہو اے تواڈے کم آندے نے آیت دا اختتام پتہ کی ہے اللہ فرماندا لعلکم تشکرون اللہ فرماندا میں چاہنا تسی شکر ادا کرو تسی شکر ادا کرو تسی شکر ادا کرو وہ جدہ قربانی دا جانور ذبح ہوندا ہے نا امت نو میسج جاندا ہے کہ دنیا دے ناشکری نہیں کفران نعمت نہیں ہر ویلے اٹھ دیاں بیندیاں رب دا شکر ہی ادا کر دے رہیا